کیا بات۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ پہلے نمبر تے جنے وی پنجاب سپیشل ویکھن والے ویر نیں، لہندے پنجاب والے تے چڑھدے پنجاب والے، اسیں اوہناں دے بڑے مشکور آں۔ تسیں ساڈا چینل ویکھدے جے تے ویڈیو نوں لائک کردے جے۔ کافی دوستاں دے کمنٹ آندے نیں، چڑھدے پنجاب توں کافی دوست نیں جیہڑے سکھ بھرا نیں، اوہ وی سانوں بڑے کمنٹ کردے نیں کہ پنجابی ویر نیں جیہڑے، ایہناں دا کلام سانوں بہت اچھا لگدا اے۔ اس چیز نوں مدنظر رکھدیاں ہویاں اسیں اج سپیشلی اس پروگرام دا انعقاد کیتا اے۔ پیارے دوستو، ہن ٹائم آ گیا اے بئی اسیں تہانوں بہت ودھیا اوہناں دا کلام سنائیے جنہاں دے دربار شریف تے جا کے چھوٹے ویر آفتاب علوی صاحب نے ٹاپ کیتا تے سارے کلام پڑھن والیاں نوں ہرا کے اپنا اک نام پیدا کیتا۔ ضلع قصور دی پہچان، پورے پاکستان دے وچ جانیا جان والا جیہڑا ناں اے میرے ویر دا، آفتاب علوی دا اے۔ تے انشاءاللہ ہن ایہناں توں سید ہیر وارث شاہ دا کلام سننے آں۔ دل لا کے سنیا جے تے نال نال چینل نوں سبسکرائب ضرور کریا جے، کیونکہ اسیں تہاڈے واسطے سپیشلی بہت اچھے اچھے پروگرام بنا کے تہانوں پیش کرنے آں۔ تہاڈی محبت دا بہت شکریہ۔ تے ہن اسیں سننے آں کلام سید وارث شاہ صاحب۔ کیا بات۔ رانجھے آکھیا خیال نہ پوو میرے، شینہہ سپ فقیر دا دیس کیا۔ کونجاں وانگ ممولیاں دیس چھڈے۔ اساں ذات صفات تے بھیس کیا۔ وطن دماں دے نال تے ذات جوگی، ساڈا ساک قبیلڑا خویش کیا۔ جیہڑا وطن تے ذات ول دھیان رکھے، ہاں، دنیا دار ہے اوہ درویش کیا۔ دنیا نال پیوند ہے اساں کیا، پتھر جوڑنا نال سریش کیا۔ او جنہاں خاک در خاک فنا ہونا، وارث شاہ فیر تنہاں نوں عیش کیا۔